دلوری سلانہ مجلی سیدہ با مقام بس ست سات کا بات کر موڑ سلانہ مجلی سیدہ مرکت ہوگی شرکت فرما کر سواب عظیم حاصل کریں اور ان کے فرم بعد انشاءاللہ شہر علی اللہ انہی سے دورا جناب قبلہ شوکت رضا شوکت صاحب اور حرف آخر پہ ذاکر مصاف ہے شام سید الزاکرین جناب باو سید نجم الحسن شاہ صاحب آپ لو تک شبیح جولہ شہزادہ علی اسمت علیہ السلام برامت کروائیں گے اور عظمت محمد والے محمد بلند تر سروہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک اللہ حضرت ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وعلا آبائیہ فی حاضر الساعة وفی کل ساعة من ساعت لیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتیٰ کچھ کے نہ ہوں ارزقات قوام و عطمت آخو فیہا قبیلا یا رب الحسین بحق الحسین عشف صدر الحسین بظہور الجدد قائم سالی امینہ کرو اللہ و رکھنا فی دنیا زیارت الحسین وفی اللہ کرتے شفاعت الحسین اللہ وقتنا من زوار الحسین ونلنا من الباقین فی یضائی الحسین اللہ وماشکفنا تاتا لوائی الحسین اللہ وماشکفنا فی زمرت الحسین اللہ وماشکفنا للجنتا من باب الحسین علیہ السلام بے احمدک یا ارحمر راہمین بعد علی اکبر کے شہید پر کود نہیں بچے بعد میں تو اس گھر دا بیٹا اولاد آئے ہیں بڑا سایہ سلامت رب بڑا لیں بابا جان فرما کہ بیٹی ساتھ فرمین دے آئے علی اکبر نوم انہیں سرزاراں دے جو سلامت بھائی نلین عباس بھائی نجف عباس بھائی حسین عباس بابا جی سرکار پورا گھر سلامت قیام مجلس نہیں منتانی مجلس میں خود برسر ممبر آکھ رہا کہ میں پچھلے سال صبح صبح پڑے آئی پڑھ کے جدوں اتھے تک گیا تو پتہ نہیں کیوں اتنی روحانیت آئی میں واپس ہٹ آیا تو میں بابا جی روندے پہ اندھے ننورز کی تھی کہ بابا جی میرے کو ایک بیٹا تھے ہے تجھے روندے ہیں ہمیں دعا دے ہو کہ اللہ میری جوڑی رنہ دے پہ سال یکم نہیں آئی کہ میرے گھر بیٹا موجود ہے تو میں اگر صبح پڑھداز ایک دن پہلے آج ویند آئی میں اس وقت کر کے آکے ہیں شاملے پڑھ سائیں جو منت آئی ساٹھی جو اسی برامکی دے بعد صف کو پڑھے رلے جا گیا تا اس وقت چاہیا منتالی مجلس سے کیونکہ اس جھولے دی شبی کے ماغی دی رہی پہ جھولا سنسا رہا ماغی دی رہی پہ جھولا سڑھدہ رہا روایت ایک پڑھتا ہے اس وقت کر کے کہ تجھے کل صبح دے موجود ہو صفحہ ازاد دے اور اس ٹائم تک موجود ہو مدلولیاں پھیلائی بیٹھے جتے بھی منصوب مجلس ہوئے صغیر کے نال جنت البقیہ دی شہزادی روک کے آن دی جتے اسغر دی ماں دی خبر ہو پرا دیئے اوچھ شہزادی چلیئے کچھ دیئے بھی بھی کتے ادھی مجلس سے اسغر دی اممہ دیئے تجھے سارے دو جاؤ گو تو میرا جانا ضروری ہے ادھی تیرا جانا بہت ضروری ہے اوٹھے کچھ میرے حسین سے بے اولاد ماتبی حسین
جدوں تیرے پتر نو روسن اونا جو پتر بند دی جا میں روایت اس وقت پڑھدا پیاں شہزادے دا ایک بیان کر دیا شہزادے علی اکبر دا اس وقت پڑھدا پیاں بڑے ذہن دے تلے اقدام تے موجود ہو گئے ایڈیاں کریم نے للے نواز جی کربلا علی ماما اے پتراں دے جنازے تے کھلو کے بے اولاداں اولاد آئے جواب دیو کوئی مضمون نہیں بابا کربلا دس محرم جن دا علی اکبر دے پتر قتل ہویا اس غریب نو کوئی 13 ضرباں دی لوڑ ہے اٹھدیاں بہن ہو سکدا اج رو اتنا بیٹھے ہو ترا دل لائی تے سائی کر لو تھوڑی جئی تے پھر بہن شروع کریے زیدی صاحب دے نجات تے شبید دا علی اکبر اکھ نہیں نہیں چاہیے پڑھن والے نو محرم دے علاوہ کے پڑھ تے جے اج یہ تے وقت اکبر دے نوکراں نو این سننا چاہیے جویں شب عاشور علی اکبر سن دے ہو اگر اون سنو تے بعد میں تو بلے دو پڑھدا دو روایت پڑھدا پہلی روایت جتھے مجلس ہوے کیوں منے ہیر علی اکبر نہ پڑھو کیوں منے جتھے مجلس ہوے تم میں دیر نہ لانے علی دی ہتھیاں اعتراض پہلے یا کم تو اعتراض پہلے آ گیا یا ہاں بس سب تے اوتے بیٹھ کے دیاں وا تیرا انتظار کر دیاں ہر مضمون تے کوئی روے تے ہمیں نہ روے علی خود رو دی گئے مگر مجلس کو کار کے بیٹھ گئی ہر مضمون تے علی خود رو دی گئے مگر مجلس کو کار کے بیٹھ گئی جنگ نہیں پورے پاکستان سے شیعہ میری نظر کے سامنے عزادار موجود ہو جدو علی اکبر کا مسائل شروع ہوندے ایتھے آ کے بند ہے حسین اوتھے آ کے بند ہے حسین جدو زاکر انہیں جملے آتے ہوں گے اکبر بہت سونا او دی مرسی لانتی جنہیں بابا جی انہیں فرمایا ہے جو بے موسمی موت علی اکبر نو آ گئی کلیجے دی برچی لگ گئی تھکاوٹ دی وجہ تو یا بے خیالی دی وجہ تو کسے عزادار دی ہنج نہ آوے بد مجلس مکن کا آلیہ انتظار نہیں کر دی بد پردے جو اٹھ کے سر مار دیئے حسین آ چلیے ہنان گیڑا پکا میرا لنکھا کی بیا حسین ہنان گیڑا پکا تو در تے جھڑیاں کتنی واری آئیں حسین ماتم دی صدا سنو لوگا گھنٹہ بچ گیا مجلس مکن دے میرے اتنا لمبا انتظار کی تے اکرام کی واسطے شبیر دے لیے کردا شان اللہ نالا حصہ سی پڑھ لبیے یہ پہلی روایت اور دوجی روایت زہری پہ پڑھتا یلی اکبر دی شہادت جان اٹھ کے سائی پہ کڑھنا زہری پہ پڑھتا یلی اکبر دی شہادت سیزادے او بار تک کھلو تے ازادار زہری ایک باری لاتا ہی نا علی اکبر اور چھویں امام اوتھے بیٹھا ہے جتھے کوئی نہیں نہ باندھا میں جادہ نا نہیں پہ لیلا اوتھے باندھا ہے جتھے کوئی نہیں باندھا زوری ایک واری آندھا ہے علی اکبر امام نو واری ہاتھ اچھا کر کے آندھا ہے ہائے جواب جدھے مو چنے نکلی ہائے دیتا ہی ہوتا مقدر بابا ہائے جواب تو ریویتا ہے اس کو پڑھ سکتے ہیں جو تو لی اکبر نو شرما کے نلو میں بات لی اکبر کا بیدہ پڑھ دیا رون میں لوگوں سامنے کو مومن دھیر بکر موجود نے ممبر جیسے جے کو بے پڑھ والے لوگ موجود نے ایک مومن مو تے کپڑا رکھ گئے ہولے ہولے روگا پیائی امام زاکر نو اکیا چپ کر در گیا اس اکیا مولا میں غلط پڑھے ہیں فرمایا غلط تو نہیں پڑھے ہیں چپ کر امام مجلس سے تر گئے تو اس مومن نے کون آکے موٹا نہ کیا دیا تیرے گھر کوتر ہے
ادھے مولا ہے چوکھے پتر نہیں ادھے مولا ہٹ بہن دا ہی کو بھرائے تے میں منتر نہ دے آئے امام ادھے دا سکنے جو دی عمر کی تری ادھے 18-19 سال دے اب مس گاندھی پید میرے اندھے کی امام ادھے اچھا اے دس جے تیرا ایو مر جاوے تو کمیں روسے ادھے مولا دیوارہ نال ٹکرا مار مار کے امام ادھے کیوں تیرا ساڈے اکبر نالو چنگا ہے تو اپنے پوتر نو دیوارہ تے ٹکرا مار کے روے ساڈے اکبر دیواری مو لکا کے روے ہاتھن کیڑا پتا ماں 18 سال مر کے آئے علی اکبر کیویں آوے آوے ماتم دی صدا بابا آوے آوے ماتم دی صدا بابا دی جتنی بڑی گا کہو چڑے آتا محرم نہ دے ساریاں مچلیاں گلنا چھوڑ کے بیٹھ دو کریے چڑے آتا محرم نہ دے سڑا دل لے اسی آپ دھیر رو گئے آتا محرم نہ دے شبیر اکبر کو گھنڈ پچھے کر کے بھین دے خیمے چایا بھین دے خیمے جا کے ان کر کے شبیر اپنی جھولی بنائیے جے سردار دی قبر تے پڑھدا کلوتا او سردار پڑھدے آن انہاں دا وینے اے این جھولی پھیلا کے آ تے تینو امڑی سمجھ کے پنن آیا اے پتن پاک دی یادے میری نہیں لبدی مخدوم نانے تو مینو اکبر پتر بنا دے جبان جتے جتے موجود ہو اکبر دی ریت بڑا ماتم الہت کلان دو وے بھین دے گلہ کے آدھے آلیا تیرا وعدہ ہائی دے دامی دا آج پوری تھئی میں آدھے جنہ ماتم کرنا ہے کی دیا دیئے تا میں شام کی میں مننے شبیر موں دے پیٹ کے آدھے مینو اکبر دے او دے بدلے ویر تین دے نا پتر سجا دے سید آدھے سجاد جانے ملار جانے سجاد جانے چاہو بھائی ماتم الہت آخری آخری مکانا نا اکبر دا بسے دے شرم نہ کرنا شبیر تیار کیتا علی اکبر نو تیار کر کے حسین گھوڑا منگایا اس کی بہنے چیز روایت ضرورت کو سیجنی پڑتا پیا شبیر فرمایا جتے آخری کنات ہے اس نے کول گھوڑا رکے مل لو علی اکبر نو بی بی امیان دیا کریا بی بی امیان دیا کریا روڑا لے لوگوں والی فرمایا اممہ فیسا جتو تنہ نا میرے سونے اکبر او آخری خیمے دے ویچ ایک پتھرا نے دیری رہا پتہ نہیں پورے ملے میں اس گل دی سمجھ آئیے کہ پتھرا دی تھیری لا میں زمانے کو دساں میرا نقصان کتنا پیا ہوں گا رونا لے لوگا ہون علی اکبر گھوڑے تے سوار ہویا کوئی بی بی دی جڑی اکبر دے حد چم دیئے کوئی بی بی دی جڑی اکبر دا سینہ چم دیئے کوئی بی بی دی جڑی اکبر دا داڑی چم دیئے او جھنگ دے غیورا شبیر اکبر علی اکبر پر دیا مجلس دے وچ اک زندہ رسم کربلا دی میں شب عاشور تو جولا پڑھنا شروع کیتا کربلا مولا تو کربلا والا ماحول اینج لگدا ہے جویں مجلس بین الحرمین پہ ہوندی ہے اینج نہیں کہ لگدا جو جھنگ کبوتر نہیں کری اینج لگدا ہے جو بین الحرمین ہے ایک واری جے تھک ہو گئے کل دے بیٹھے ہو شیعہ ساری رات سارا دن رو رو کے نہ تھکے ہوئے عزادار کربلا دی رسم ادا کریے او کیڑی رسم ہے زندہ کربلا دی ایک بندہ منہ تے ماتم کردا ہے نانا نا بندہ اٹھ کے او دے ہتھ نپ لیندا ہے اے رسم کربلا تاوی نو دا وجہ شروع ہوئی ہے جس بندے دا چہرہ نہیں لکدا او میرے نال رل کے او رسم ادا کرے جے شبیر اگے نا علی اکبر تر جا 120 بی بی اکٹھا منہ تے ماتم شروع کیتا ہے کسے دے ہتھ حسین لپدا ہے جے دے کول ہتھ ہے ایک واری اکبر دا صدقہ مار چہرے تے کسے دے ہتھ حسین لپدا ہے کسے دے ہتھ عباس لپدا ہے علی اکبر دا گھوڑا خیام اچھ گریا ہے ویدے تے بہت سارے ہیں ایک ویدے شہزادے نے روایا ہے دسوں کہیں دا ویدے علی اکبر دا گھوڑا ٹورا ہے یا سجیوں ایک بی بی دا مین ہے اکبر میری اولاد کوئی نہیں پتر ہو یا میں تیرے تو پہلے ٹورا اللہ اللہ
چھوٹ زادی عبد لائیے اکبر میں نیادی گھوڑا روکے نیادی پچھا والا اکبر دواری مڑ کے ویک او ماتمی اکبر مڑ کے ویک آئے سجاد سہارا دے ودا اٹھ دا آدھا میں ملا وے میں شام بسم اللہ میری نوکری ہے بسم اللہ یا سنت ماتم بکرے دیا بابا جی کئی باری زیارات گایا اکثر واقعہ ایئرپورٹاں تے ہوندے کیڑا واقعہ ایک بھرا مزدوری دے سلسلے وچ باہر جا رہے ہوئے چار بھرا اون چھوڑنا ہے وار واری اون ہاں لے پتہ یوں دنے کچھ سال بعد یوں اللہ والے سجادہ دے سینہ چما تے نمبر چھ لگا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نہ کرے مجلس میں کھڑا ہے میں نہ کرا یہ پڑھ دے نا سجادہ دے سینہ چما تے نمبر چھ لگا ونڑی ہے کیا گالیاں میرا وہن سنایا میرا دل دے بابا جی اگر ان باتوں کی تانے کوین کر دینا دوہاں پھرا واہ ایک بہ کو حال لے سجادہ دے اکبر کربلا سوکھیے شام کو اکھیے اکبر دے کیویں اکھیے سجادہ دے میری انگلیاں دے درمیان ویکھ اکبر ویکھیا اے شام دا بازار ایک بیوی بہ بہ تے پٹر دیے پوچھ دے کون اے سجادہ دے دیا لیا ہے او تیری ماں اجڑی جیڑی پتھر جلے روڑ لے لوگ وین کرنا لے زدہ راو مادو کرنا لے زدہ راو جنہ جی دعا دے سیدہ کرا مغلان کو جو دے خدمت اپنے اجازت دوئے توڑی ہان بازتے علی اکبر دے مسائے بازتے اکھلو گر پڑھت سٹے باغ نے اجازت دے وینو نہ دے خدمت ہاتھ رکھے میں مقتل دی میں آتے ہیں میری روایت پڑھ دا تیرا ہاتھ جانے دے ماتم 2018 دا محرم اطلاع بھٹیاں بشر چدی میں پڑھ دا کھلوتا بھٹی صاحب مجلس دے وچو اٹھے بڑھے ازاداران اونا کیا غلام باغ لکا گیا ہے دست زیر دو تمہیں بھرا مل دے بیانا زیدان دے ویڑے دی کیڑی حالت آئی نیا کیا جیڑے ویلے مجلس مک دیئے زاکرہ دے ماتم حسین جیڑے ویلے اکبر دے سجاد مل دے بیانا آلیا کیا ماتم اکبر عربی بھی ہتھائر پتھر چاہ کے سیر تے پتھرا دا ماتا شبیر پترا دیا بائی چھڑایا تے رو رو گیا دے ٹور وانی اکبر ہوسا ٹیم نے بیویسی مرحبا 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 جن سات ماتا مگر دے پایا میرا وین سنائے کھلا دعا دیوائی نا دے ماتا مالا ہیوی بیدائی ماتمیانی اکبر گھوڑا ٹورے ہون گھوڑا کلا نہیں ٹورا بڑھڑا پیو نال ٹور بھی آیا اکبر دا گھوڑا تیز ہویا ہے شبیر ترکھے قدم چاہے اکبر دا گھوڑا Yeah.
اشتركوا
رکھو دی چلے دوئے تک مجلس بڑھاری او پڑھا ہر بندہ کرے وقت اکبر دا ماتم اتاد ہے میں بھول گیا بڑی اوکھی ہے گلی گل پر صبح کردا میں میری بالکا رو بیٹھے دی زادار دل دے رون لگے ساری رات رونے اپنے اکبر دا صدقہ کسے نو خالی نہ ٹوری میری بالکا دل کردا ہے بندہ ٹکرا مار مار رووے جڑی روحانیت تے میری اپنی گلی دا واقعہ میری اپنی گلی دا واقعہ اپنی گلی دا جوان آئی ماتمی آئی 16 17 سالاں دا او دا پیو اسلام آباد کم کردا کرنٹ نالو ماتمی مر گیا او دے پیو نو فون کیتے انہیں تیرے وڈے پتر دی طبیعت ٹھیک نہیں بس تے چڑھایا لیکن لوگ نالاں تسلیاں دیندے آئے نال والیاں نو پتہ ہی جڑے ویلے اپنی گلی دے وچ داخل ہویا منیاں ڈٹھیاں یار گلے نباس سو دا پڑھن دی ہمت وی نہیں تے نہ سننا وی کوئی نہیں عالم بابا جی منیاں ڈٹھیاں یار بابا زرغام جی منیاں ڈٹھیاں یار بندے ہاتھ نہ پدے رہے ہاتھ چھڑے دریا علم لے آو میں علم دا پھیرا گل پا کے گل کردا جڑے ویلے پتر دا منہ چمیا ز پیو نال مر گیا او تلا دے رضا ہن صابر حسین جس پرچی اج ہاتھ پایا سرکار مخدوم الملک مخدوم باوا سید زرغام عباس بخاری صاحب
مخدوم زادہ مخدوم باغ سید نلین عباس بخاری صاحب مخدوم زادہ مخدوم باغ سید نجم